قتل کر دیتا. یہودیاں نے ویکھیا کہ ساڈا سکی قتل ہو گیا ہے. انہوں نے مسلمان دے اوتے حملہ کر دیتا, اس نو شہید کر دیتا. جدو شہید کیتا اے معاملہ بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم سرکار دے کول پہنچیا تو اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا دیکھو معاملہ شروع کدھروں ہویا ہے, اس یہودی دی طرف ہویا ہے. مسلمان کو حق حاصل سے اودا کا قصاص ہی نہیں بنتا, اودا کا بدلہ ہی نہیں بنتا. اسی اپنے امتی کا بدلہ لے کے رہنا ہے. اسا اپنے امتی دا بدلہ لے کے رہنا ہے. اللہ دے محبوب نے فرمایا بنو قریظہ تے چڑھائی دی تیاری کرو. اپنے ایک صحابی نو اعلان فرمایا کہ اعلان کر دے کہ تیاری کرو جہاد دی تیاری کرو. قریظہ دے اوتے چڑھائی دی. اے بنو قریظہ والے یہودی جڑے نے انہاں دا اعلی کلاس سی مدینے دے قریب سی. چڑھائی دا حکم ہو گیا جا کے محاصرہ کر لیا. جب محاصرہ کیتا 14 دن دا محاصرہ لیا. مولا علی سرکار اور حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ سرکار انہوں نے صلاح کر رہی. 14 دن ہو گئے محاصرہ کیتے آیا. انہاں قلعے دے دروازے نہیں کھول رہے. اسا ہونا قلعے دیاں دیواراں پھلانگ جائیاں نے, اسی آپ دروازے کھول لینے یہ نہیں کھول دیتے, اسی آپ ہی کھول لینے. ادھر مشورہ ہو گیا, ادھر یہودی بھی گھبرا گئے. انہوں نے قلعے دے دیواراں دے اوتوں ایک نو مسلم وہ یہودی تو مسلمان ہویا سی, او دے کولوں پوچھیا سی جی قلعے دے دروازے کھول دئیے تواڈے نبی ساڈے نال کی سلوک کرن گے. انہاں دا نام سی ابو لبابہ. انہاں دا نام کی سی ابو لبابہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار. ان دے کولوں پوچھدے پے نے حضرت ابو لبابہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے راز مصطفیٰ انہاں دے کھول دیتا. جس وقت انہاں پوچھا ساڈے نال اللہ دے نبی کی سلوک کرن گے تو ابو لبابہ نے اشارہ کیتا کہ تواڈیاں گردناں وڈھن گے, ہور تواڈے نال کی سلوک کرن گے. بعد وچ احساس ہویا اے تاں اللہ دے محبوب دا راز سی, میں انہاں تے کھولیا ہے. ابو لبابہ پھر اوتھوں نکلے مسجد نبوی شریف دے اندر آ گئے. اپنے آپ نو مجرم سمجھ لیا, اپنے آپ نو مجرم بنا لیا. مسجد نبوی شریف دے ایک تھم دے نال اپنی بیوی نو کیا مینوں بن دے. جتن تک اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار مینوں معاف نہ فرماون, مینوں آپ آزاد نہ فرماون یا مینوں سزا نہ دیون, میں اتنی دیر تک اپنے آپ کو قیدی رکھا تھا. اس ستون دا نام ہے اج بھی مسجد نبوی شریف دے اندر ستون ابو لبابہ لکھیا کھلوتا ہے, لکھیا کھلوتا ہے. تو میرے عزیز دوستو بزرگو جس وقت انہوں نے یہ گل سنی انہوں نے دروازے کھول دیتے. اللہ کے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار دی بارگاہ دے وچ حاضر ہو گئے مذاکرات دے واسطے. انہوں جس وقت مذاکرات ہوئے اللہ کے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا میرا فلاں صحابی جو فیصلہ کر دے وہ تھانوں منظور ہے, انہاں کیا سانوں منظور ہے. اس وقت اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار جو صحابی بیمار سن اور مدینے دے اندر ہی آرام فرما سن, آپ نے فرمایا جاؤ انہوں لے کے آؤ. جس وقت صحابہ گئے گدے دے ہوتے ایک پھٹا بن کے اس پھٹے دے ہوتے لٹا کے اس نے لیا. ہن جدوں ہوئے انہوں نے دعا پاسے اقرار لیا کہ میں جو فیصلہ کراں جو بھی کراں تھانوں منظور ہوے گا. پہلے مسلماناں دے کولوں پوچھیا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار دے بارگاہ دے اندر عرض کیتی میرے آقا میں جو بھی فیصلہ کراں گا وہ منظور ہوے گا, وہ مننا پوے گا. اللہ دے محبوب صلی اللہ
وآلہ وسلم سرکار نے فرمایا او میرے غلام اسے تیرا فیصلہ قبول کریں گے. پھر انہیں یہودیاں نے مخاطب ہو کے فرمایا کہ جو میں فیصلہ کراں گا جو بھی کراں گا میں جاتی طبیعت کرام گزرے وہ تمہیں مننا پڑے گا. انہاں کیا سانو منظور ہے. انہاں پتہ سی یہ ساڈے نال کاروبار رہنے یہ ساڈے نال پیار رہنے یہ سانو سہولت ضرور دینی ہے. انہوں یہ کوئی نہیں سی پتا کہ جڑے غلامی مصطفیٰ دے وچ آ جاندے نے وہ سارے پیاراں نو بھول جاندے نے. لگے ایک پاسے اللہ دے محبوب دا پیار ہوئے دوجے پاسے دنیا دا پیار ہوئے وہ ٹھیکا مار دیندے نے دنیا دے پیار نو. انہاں نوں امید سی اے ساڈا پیار ہے اے ساڈے کاروبار سج رہنے انہیں فیصلہ ساڈے واسطے کوئی سہولت کاری دا دینا ہے لیکن کوئی نہیں سی پتا کہ فیصلہ کی دینا گئے. جب اقرار کیتا کروا لے انہوں فیصلہ کرنے واسطے تیار ہو گئے. آکھا میں پھر فیصلہ کرنے کا سن لگو. اس صحابی نے فیصلہ کیتا کہ انہاں یہودیاں دے سارے جنگ جوانوں انہاں جوانوں بے دریغ قتل کر دینا چاہیے. انہاں دیاں تھوڑا جڑیاں نے وہ تن دے اتوں جدا کر دینیاں چاہیے نے. ہن ایک مسلمان دے بدلے دے اندر اے فیصلہ ہوندا پیا ہے. یہودی سن 700 جڑے جوان سن جنگ جوڑ سن. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے جب اپنے غلام دا فیصلہ سنیا نعرہ تکبیر بلند فرمایا. آپ نے فرمایا یہی میرے خدا دا فیصلہ ہے یہی میرے خدا دا فیصلہ ہے. وہ اسلام جے امن دا درس دیندا ہے وہ ایک دے بدلے دے وچ ہن 700 تیار ہو گیا. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے اپنے صحابہ نو حکم فرمایا انہاں نو بے دریغ قتل کر کے گڑھیاں دے وچ سٹ دتا جاوے. انہوں 700 دے وچ ایک دو بندیاں نو معافی ہوئی. ایک جوان لڑکا سی ایک کڑیل جوان سی اس نے ایک مسلمان نو پناہ دیتے سے ایک مسلمان نو امان دیتے سے. مسلمان کس دا احسان اپنے سر نہیں ران دیندہ. بار گئے رسالت مآب صلی اللہ علیہ وسلم دے اندر حاضر ہویا عرض کرتا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلانے یہودی دا میرے تے فلانا احسان ہے انہیں میں نو امان دیتی سی اجو دے بدلے دے وچ انہوں میں امان دینا. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا سانو تیری امان قبول ہے. انہوں وچوں باہر کٹ لیا وہ کہتے باہر کٹ کے لے آئے. ایک بچہ سی اس دی جوانی خوب صورت ہے عورتاں نے ان دے حق دے سفارش کر دیتی. ہو سکتا ہے بچہ ہے اگے مسلمان ہو جاوے انہوں میں معاف فرما دے. وہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار آئے جو رحمت بن کے نے رحمت للعالمین. نبی نے فرمایا بچے میں چھاڑ دے گو 698 نو بے دریغ قتل کیتا گیا اور نہ دویاں دے بھی سٹیا گیا. وہ 1400 سال گزر گئے نے یہودیاں نو اجے تک بھی وہ 698 دا قتل نہیں بھلیا. یہودی اجے تک بھی مسلمانہ دے کولوں وہی بدلہ لیندے پہنے کدھر ڈالر دے کے بدلہ لیندے پہنے کدھر کاروبار دے کے بدلہ لیندے پہنے کدھر ویزے دے کے بدلہ لیندے پہنے اور کدھر بیت المقدس جیسے وہ مسلمانہ دا قبلہ اول میں کل میں کیا ہے خدا کی قسم کر کے آخرا دل خون دیا سنوندا سی اور مسجد اقصی قبلہ اول دے گنبد بھی گرا دیتے گئے بم مار کے وہ مسجد دے اندر لکھ دے تعداد مسلمان نمازاں پڑھ دے سڑے. اجو مسجد اقصی دا حرم ہے مسلماناں دیاں پیشانیاں نو اپنے تے لگن دے واسطے ترستا پیا ہے لیکن مسلمان کہتے ہیں اسلام امن کا درس دیتا ہے کسی کو کچھ نہیں کہنا چاہیے آپس میں
ہوتا ہے, آپس میں حصہ برباد کی ہوتا ہے, آپس میں چادر پمال کی ہوتا ہے. ادھر امن کا درس نہیں اور جدھر امن کا درس ہے. اللہ کے محبوب نے فرمایا المسلم من سالم المسلم, مسلمان ہوئے جن دی زبان تے ہاتھ تو دوجے مسلمان, کافر نہیں, یہودی نہیں, مشرک نہیں, ہندو نہیں, دوجے مسلمان محفوظ رہا. یار مسلمانوں کی محفوظ رہا ہے جب مولویاں دی زبان تو مولوی نہیں محفوظ ہے, مولویاں دی زبان تو مولوی نہیں محفوظ. ساڑھے سول کی دے دیا سول کی دے پانچ مسجدہ جنہ دے وچ بقاعدہ طور پہ اذان جماعت بہت دے اندر جمعہ پڑھایا جائے سنیاں کتنا نہیں انہاں پنجاں نو اکٹھا کر کے بٹھا پنجا نے اکٹھا کر جب درس دین والے دولت دے پجاری بن گئے, دولت دے مگر دین کا کباڑا کر چھڑیا ہے. تا کر کے آفان سلطان بولے ذوق نالا آفان سلطان فرماندے نہیں ہوئے ادھی لعنت دنیا تائیں تے ساری دنیا داراں جیرا صاحب دے او خرچ نہیں کیتی او تے لین غضب دیاں ماراں خدا کا بندہ انہاں دی جدو طلب دنیا بن گئی ادو انہاں نے دنیا دارانو دین کی سکھانا ہے. ساری لعنت جو آ گئی ادھی میرے رندی ادا پاسا دا بچیا رندا پر سلطان العارفین نے جدو ویکھیا تے ونڈ کر چھوڑی انہاں نو اج دا وقت وی دسدا پیا تا کر کے تا اے جڑے عارف باللہ نے انہیں ونڈا پہلا ہی کر چھڑیاں نے. بابا بھارت شاہ بھی 300 سال پہلے بولیا جو انہاں میں ہند پاکستان دی ونڈ کر چھوڑی. ذوالفقار بھٹو دا نام بھی دس چھوڑیا کہ پتر سندری دا حکمران ہو سیدھا بغیر عدل تو پھانسی تے چڑھ جا سیدھا سولی تے چڑھ جا سیدھا. تے جڑے سلطان العارفین نے وہ اج دے بھی وقت نو ویکھ دے پئے تا کر کے آپ نے فرمایا آخو سبحان اللہ. آپ فرماندے نے الف اللہ پڑھو
اج فقیراں کسے نہیں ماریا میرا سونا باہو یا چور اندر دما اسلام امن کا درس دیتا ہے اسلام رحم کا درس دیتا ہے مسلمان نہ ہاستے کافر ہاستے کافر ہاستے نہیں ویلیو آپ نے دنیا دے ہوندیاں ہی سجدہ فرمایا مٹی دی مٹھ بھری فرشتے نے اعلان کیتا کہ محمد صلی اللہ علیہ وسلم آندیاں پوری دھرتی قبضے چ کر لئیے تے 14 کنگرے ڈھٹھے کیڑے محل دے کسرا بادشاہ دے 14 کنگرے آندیاں ڈھا چھوڑے تے دسیا میں امن دین واسطے آیا بلال ورگیا نو کعبے دی چھت تے چڑھن آیا بلال ورگیا نو میں حاکم بنان آیا صدیق ورگیا نو میں حاکم بنان آیا فاروق ورگیا نو میں حاکم بنان آیا عثمان ورگیا نو میں حاکم بنان آیا حیدر کرار ورگیا نو میں ظالمان و حاکم انہاں تے بگاٹے مروڑن واسطے اسلام امن کا درس دے یار اج یہ حدیث یاد کر لو المسلم من سلم المسلمون من لسانه و یده او کما قال کہ اسا مسلمان بننا ہے اسا مسلمان بننا پاک حدیث دی سند دے نال مسلمان دوجے مسلماناں نو آئی تو بعد اسی اپنی زبان تے ہاتھ نال تکلیف نہیں دے اپنی زبان تے ہاتھ نال تکلیف نہیں اور میلاد دا اے مقصد ہے میلاد بیان کرن دے اے مقاصد نے اے مقاصد نہیں کہ سال دے وچ کہ میلاد دی محفل چکراوے اگو بے لگام ہو گیا اگو بے لگام ہو جاوے میلاد دی محفل کران دا مقصد ہے من جو رے گارج پٹا بھی بال ہے سبحان اللہ گارج پٹا آؤ کھان والا کہ اسی اپنی زبان نال تے ہاتھ نال دوجے مسلماناں نو تکلیف اسی مسلمان ہون دا ثبوت پیش کر تے جے کافر سامنے آ گیا تے جھکنا بھی کوئی نہیں انہاں دے اگے جھکنا بھی کوئی نہیں جو سامنے آ گیا انہاں سے سلوک کرنے کوئی نہیں یہ مسلمان سامنے آوے گا چادراں بچھاواں تالیاں کریں گے لیکن یہ دے واسطے اندر زارائی محبت کٹنی کو کیونکہ جھگڑے ترائی زن زار تے زمین زن زار تے زمین زن آیا بھی نقطہ مٹانا کون ہے ان جو نقطہ لائے پیچھے ران پڑھنا زن دا تو نقطہ لائے پیچھے ران پڑھ جاتا ان پورے عرب نہیں مٹانا اللہ زن زر تے زمین یہ جھگڑے دا سبب ہے یہ جھگڑا تا ہوندا ہے جدو بندے نو دنیا دے نال محبت ہوے بے شک جدو دنیا دے نال محبت نہ ہوے اودوں کہندا ہے پتہ نہیں کنے دیہاڑے اج جانا یا کل جانا سبحان اللہ دی لوڑ کیڑی ہے تا کر کے حضرت احمد علی صاحب رحمت اللہ تعالی علیہ جڑی راما دے وچ زمین سیداں والے تے زمین یہ ساری آپ دی آئی آپ نے اپنے نام کوئی نہیں کرائی کسی نے آکھیا جی تسی زمین اپنے نام کوئی نہیں کرائی پٹواری تواڈے کول آ گئے آپ فرماندے نے کہ میری محبت ہے کہ جدوں میں دنیا تو جاواں میرے نام کوئی بھی چیز نہ ہوئے میرے نام دے وچ عشق مصطفیٰ ہوئے اللہ کدی سوچے
پورا میلاد بیان کرنا تے جے پی 11ویں شریف دا جڑا ہے واقعہ وہ بیان کرنا تے میلاد دسنا میلاد دا مقصد کی ہے تے جے میلاد دا یہ مقصد ہے روپیہ سود دا ہوئے روپیہ سود دا ہوئے محفل ہو جائے تو علماء کرام جناب جنن دیاں ٹکٹاں نے تے مہراں لا کے دے جان تے پھر ایسے مقصد نو اسی نہیں منتے اسی مقصد ایسے نو مننے ہاں سونے دا میلاد بلال دے کان وچ نیری آواز پہنچی آئی سبحان اللہ نیری آواز پہنچی ہے تے پھر غلامی دا پٹا گل چینج پایا کہ مارا کھادیاں کولیاں تے لیٹے زبان تے کولے رکھائے تے تاویں یاد دا کلمہ چھڈیا اللہ تعالی تہاڈی میری حاضری اپنی بارگاہ قبول فرمائے وما علیہ الا